او محبوب ہے اودی مرضی محبت گھٹ گھنی دیوے گھنی سندھی ڈھیر کو آدن او محبوب ہے اودی مرضی محبت گھٹ گھنی دیوے خدا تا نہیں حیاتی دی سہولت اڑگنی دیوے او محبوب ہے اودی مرضی محبت گھٹ گھنی دیوے خدا تا نہیں حیاتی دی سہولت اڑگنی دیوے اور جڑا معصوم پپلی تے ڈکیجے ہنج میں لگ دے جڑا معصوم پپلی تے ڈکیجے ہنج ایویں لگ دے جویں کوئی بال دے سر تے پڑی رکھ 5 منی دیوے جڑا معصوم پپلی تے ڈکیجے ہنج ایویں لگ دے جویں کوئی بال دے سر تے پڑی رکھ 5 منی دیوے جے کوئی منظر نہیں بھی لبدا تا اکھ تے رنج کیوں تھیندی جے کوئی منظر نہیں بھی لبدا تا اکھ تے رنج کیوں تھیندی کینے ویران ویڑھے وچ بہاری ہک جنی دیوے جے کوئی منظر نہیں بھی لبدا جے کوئی منظر نہیں بھی لبدا تا اکھ تے رنج کیوں تھیندی کینے ویران ویڑھے وچ بہاری ہک جنی دیوے کینے ویران ویڑھے وچ بہاری ہک جنی دیوے اور جے شوہ وچ لہ چکی خادم صدف دا ظرف پیدا کر جے شوہ وچ لہ چکی خادم صدف دا ظرف پیدا کر جگر دا چاک چوکھا رکھ متا قسمت کنی دیوے جے شوہ وچ لہ چکی خادم صدف دا ظرف پیدا کر جگر دا چاک چوکھا رکھ متا قسمت کنی دیوے ادب دے دریا دی من دے واشی ادیب تے پیا ادب اتر دے ادب دے دریا دی من دے واشی ادیب تے پیا ادب اتر دے عجیب احساس دی گھڑی ہے عجیب احساس دی گھڑی ہے گھڑی دی ٹیک ٹیک ادب نظر دے گھڑی نو ہے مانے ایک گھڑی ہر بندے کو ہے پئی یا گھڑی پال جے کو دے ادب دے دریا دی مان دے واشی ادیب تے پیا ادب اتر دے عجیب احساس دی گھڑی ہے گھڑی دی ٹیک ٹیک ادب نظر دے کہ جا ادب طواف 12 دا کر کے آسی تا سوئی کو ملسن سلے سفر دے گھڑی مسلمان دا نہیں پڑھائی قبلہ 13 رکھ سکتے ہیں 11 رکھ سکتے ہیں عجیب احساس دی گھڑی ہے گھڑی دی ٹیک ٹیک ادب نظر دے طواف 12 دا کر کے آسی تا سوئی کو ملسن سلے ہے سفر دے ہے 5-12 دے نال قائم ہے وقت جیویں ودا گزر دے ہے 5-12 دے نال قائم ہے وقت جیویں ودا گزر دے وہ کہیں قطار شمار کائے نہیں انہاں تو جیرے بھی آنج نظر دن جے لفظ کن فا یکون دیکھوں تا نقطے میں جملہ 5 نظر دن